ہاں، ایہہ تاں صحیح ہے۔ السلام علیکم جی۔ ساریاں تعریفاں اللہ دی ذات دیاں، کروڑاں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم تے، آپ دی آل تے، تے تمام صحابہ تے۔ اچھا جی، اج نواں ولاگ لے کے آئے آں تراں دے بارے۔ اچھا جی، تراں دے آپاں کھتے دے وچ آئے آں تے تہانوں تراں وکھاؤنے آں، کداں ایہہ بیجیاں جاندیاں، اوہ تہانوں دسنے آں تے کداں ایہہ لگیاں ہوندیاں تے تہاڈے تک کداں پہنچدیاں نیں۔ آہ جی تہاڈے سامنے ویکھو، تر the size ویکھو۔ ایہہ تر دے بوٹا جداں خربوزے دا ہوندا ویل، ٹھیک ہے، ایہہ ایہنوں لگے آ پھل۔ ایہہ پھلاں توں بعد دے وچ آہستہ آہستہ آہ ویکھو، ایہہ جیہڑی آ تر دا ساریاں نوں چھوٹا سائز آ، یعنی کہ ہوندی آ۔ ایہہ ویکھو، آہ جیہڑی آ پھل توں بعد بن رہی آ تر، ٹھیک ہے۔ تے اوس توں بعد ایہہ ایداں ہو جاندی آ، ٹھیک آ۔ آہستہ آہستہ آہ ویکھو کنا بوٹے نوں لگا پھل، ٹھیک آ۔ تے ایہہ ویکھو، ماشاءاللہ، تر the size check کرو تسی، کم سے کم وی تے 2 فٹ دی ہونی آ۔ ایہنوں ودھ جاندی آ ایہہ تقریباً۔ ایہدی ذائقہ جیہڑا اوہ تراں دا ہو جاندا ہے۔ ایہہ سارا ہی کی ناں لیندے، تراں دے ویلاں نیں۔ ایہہ کھیرے دا اپنا متبادل آ تر۔ تر پہلوں زیادہ تر ہی ہوندی سی، فیر بعد چ آہستہ آہستہ کھیرا آ گیا، فیر کھیرے نے ایہدی جگہ لے لئی۔ ایہہ دیکھو، ایہہ سارے ایہناں نوں پھل لگے، پھلاں توں ایہہ تراں لگنیاں نیں تے کھان چ وی مزیدار ہوندیاں نیں۔ تسی روٹی نال کھا سکدے جو، سلاد بنا کے کھا سکدے جو، ٹھیک آ۔ ایہنوں بیج دی شکل دے وچ بیجیا جاندا کھیڑاں دے اُتے تے اُگدیاں نیں۔ ایہدیاں ولاں وُلاں نوں وی اگے پچھے کرنا پیندا، فیر ایہنوں پانی پونی دی وی ضرورت ہوندی آ۔ فیر اللہ خیر کیتا تے ایداں ایہہ جیہڑی آ کھیڑاں توں علاوہ جگہ ہوندی ہے نا، اوہدے تے پھیل جاندی ہے ایداں ایہہ۔ فیر ایہہ ویکھو، ایداں ایہہ لگدیاں نیں ایہناں نوں۔ ایہہ پھل نیں، ایہہ سارے پھل ایس طرح ہی بنن گے اللہ دے حکم نال، انشاءاللہ۔ تے ایہدے نوں ماشاءاللہ ایہنوں ایہہ ودھدا جانا، ودھ کے تے ایہدی ذائقہ پھٹ وکھرا ہو جانا تے ایہدا کلر وی گولڈن کلر دا ہو جانا، ٹھیک آ۔ اگر نہ توڑیا، اوس توں بعد ایہہ پک کے تے بی لئی تیار، تسی بی لئی کرنی آ، کھانی آ، اوہ علیحدہ تہاڈی مرضی آ۔ ایہہ ساریاں نیں تراں دیاں۔ ایہہ تراں جیہڑیاں نیں ہاضمے لئی وی بہترین، سلاد دا کم وی دیندی آ، روٹی نال تسی کھا سکدے، ویسے وی کھا سکدے جو، ٹھیک آ۔ تے ذائقہ ایہدا بالکل سیم کھیرا ہے، کھیرے وغیرہ ہوندا۔ ایہہ بھراؤ تراں دیاں ویلاں سی جیہڑیاں تہانوں وکھائیاں نیں۔ امید آ بھئی میرے اوہ بھرا جنہاں نوں ایہناں دا پتہ نہیں گا، ٹھیک آ، اوہناں لئی اک نویں چیز ہوؤگی۔ تے چیک کرو ذرا۔ ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کریو تے چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعاواں یاد رکھو۔ تے تسی ساڈے لئی، اسی تہاڈے لئی، ملک دی خیر عافیت لئی دعا کردے رہیے۔ اللہ حافظ۔